مکس ہو جان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، ویلکم کردی ہاں تہاڈا ساریاں دا اپنے چینل دے وچ دیسی رنگ، مہوش دے سنگ۔ امید کردی ہاں کہ میرے بھین بھائی سب ٹھیک ٹھاک ہون گے۔ اللہ دے کرم تے فضل نال جی الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ ہاں جی جی، اج دا چھوٹا جیہا ولاگ لے کے آئے ہاں۔ ولاگ سٹارٹ کرن توں پہلے جی تہاڈے اگے اک چھوٹا جیہا عرضی ہوندی ہے کہ میرے چینل نوں تسی سبسکرائب کر لو تے بیل آئیکن دی گھنٹی وجانا بالکل وی نہیں بھلنا۔ اوہدا ایہہ فائدہ ہوئے گا کہ جدوں وی ویڈیو اپلوڈ کراں گی تہاڈے تک پہنچ جائے گی۔ ہاں جی جی، گرمیاں نوں جیہڑا امب دا سیزن ہوندا، امب دا اچار پانے ہیگے آں، بہت ہی زیادہ مزے دا لگدا۔ تے سردیاں نوں جی جداں ہی سردیاں آندیاں، سردیاں دا وی اچار ہوندا جی نیمبو دا تے سبز مرچاں دا۔ کیہڑی کیہڑی شے ہے جی، اوہ تہاڈے نال شیئر کردے ہاں وی کی کی وچ پایا جاندا وا۔ جی میں چیزاں لئیاں وا، سب توں پہلے میتھے، میتھا دانا، کلونجی، دادڑ مرچاں، زیرہ، سونف، نمک تے ہلدی۔ ہاں جی جی، ایہہ جیہڑا سامان لیا گیا اس ٹائم، ایہہ 1.5 کلو نیمبو آ تے کلو سبز مرچاں وا جی۔ ایہناں نوں چیرے دے لاں گے۔ کداں چیرے دینے آ؟ بسم اللہ کردے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی جی، ایداں کر کے چیرے دتے جان گے۔ ساریاں مرچاں نوں جی چیرے دے کے تہاڈے نال ملدے آں۔ نیمبو کٹ لاں گے۔ بسم اللہ۔ کچھ میں کٹ لئے سی، کچھ رہ گئے جی۔ جیہڑے بڑے نیمبو ہون گے، اوہدا چار پیس کر لاں گے، چھوٹیاں دے جی دو دو۔ مرچاں جیہڑیاں اوہ میں کٹ لئیاں۔ میرے ہنے منہ چ نا اینا پانی آؤن ڈیا نا، جیہڑی حد نہیں۔ اچار بن گیا تے میں تے چھڈنا ہی نہیں۔ نیمبو تے مرچ دا اچار جی ساڈے پنجاب دے وچ بہت زیادہ پسند کیتا جاندا وا۔ پراٹھے دے نال ہو جاوے، نال چاہ ہو جاوے۔ سردیاں نوں زیادہ تر پراٹھے، چاہ تے اچار ہی چلدا وا۔ سب دا بہت ہی زیادہ مزیدار۔ تے انشاءاللہ جی نیمبو دا مٹھا اچار کداں بندا جی، اوہ وی تہاڈے نال میں شیئر کراں گی۔ ہن نیمبو سارے کٹ لئیے، فیر تہاڈے نال۔ ہاں جی جی، نیمبو جیہڑے آ اوہ کٹ ہو گئے، سبز مرچاں نوں وی چیرے دے ہو گئے۔ ہاں جی، 1 چمچ بڑا جیہڑا وا اوہ میتھے لئے وا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 1 چمچ بڑا جی کلونجی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 2 چمچ جی لال مرچاں دادڑیاں ہوئیاں، پیسیاں نہیں ہیگیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی 1 بڑا چمچ سفید زیرہ، اوہ وی پاواں گے۔ بسم اللہ الرحمن۔ سونف ہاضمے لئی بہت چنگی ہوندی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ 2 چمچ لئی آ۔ نمک جی تقریباً 1 پائیے توں تھوڑا جیہا زیادہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پیسیا نمک لینا وا تسی، دوسرا آیوڈین ملا نمک نہیں لینا، اوہ اوکھا ہو جاندا وا۔ جی ہلدی تقریباً 4 توں 5 چمچ لئے آ۔ بسم اللہ الرحمن۔ جی ہن ساریاں نوں چنگی طرح مکس کر لاں گے۔ خوشبو اینی زیادہ آن ڈئی آ نا، ماشاءاللہ زبردست۔ جی ایہہ اچار تسی امب دا بناؤ یا مرچاں دا بناؤ، اوہدے وچ ایہی مصالحے استعمال ہوندے آ۔ گھر دے وچ اگر کسے نے اچار گوشت بنانا ہووے تے ایہی مصالحے پا کے اچار گوشت دا سالن وی بنا سکدے آ۔ کچھ کہندے نیں بازاری، بازاری ایہی شیواں ہوندیاں۔ جی ہن ایہنوں چنگی طرح مکس کر لاں گے، اکو جیہا، ڈلیاں وغیرہ نہ رہن۔ مصالحہ جیہڑا اوہ مکس ہو گیا وا۔ خیال کرنا وا کتے منہ نہ لا لیو۔ جی ہن مرچاں جی بھر لاں گے۔ بسم اللہ۔ جی ایہنوں ایداں کر کے چیرے دتے آ کہ ایزیلی ایہہ وچ مصالحہ آ جاوے۔ ایہہ ساریاں مرچاں نوں بھر لینے آں۔ بھر کے جی تہانوں دسدے آں اگے کی کرنا۔ ہاں جی جی، مرچاں وی بھر ہو گئیاں۔ ہن جی نیمبو کردے آں۔ کجھ نمبوآں نوں جی چک لاں گے، ایداں مصالحہ لگا کے وچ پاؤندے جانا۔ بسم اللہ۔ جیہڑا مصالحہ چنگی طرح لگ جاوے دونوں سائیڈاں۔ جی، ایہہ بہت ہی زیادہ محنت والا کم آ، لیکن جیہڑا مزے دا بندا نا، اینڈ ہو جاندی اے۔ بہت ہی زیادہ گوشت نالوں وی مزے دا بندا وا۔ سارے مصالحے پئے ہوندے، سب کجھ۔ ہاں جی جی، نمبو وی اپنے، لیمن وی ہو گئے آ۔ آ جی پوری 6 مہینے سال دی نا ہانڈی پکا کے رکھ لئی آ میں۔ ہجے ایہنوں 2 دن لگنے ہور، فیر سال کھاؤ، 6 مہینے کھاؤ، ایہہ خراب نہیں ہوندی۔ آہ والا جیہڑا مصالحہ جی، آہ وی وچ پا داں گے۔ بسم اللہ۔ آہ ویکھ لو جی، نمبو تے مرچاں دا اچار بن کے تیار بالکل نہیں ہویا۔ انج ہی ہلاواں گے۔ ہاں جی جی، دیکھو سبز مرچاں تے نمبو جیہڑے آ، اوہ مکس ہو گئے۔ ہاں جی جی، ایہنوں آپاں رکھاں گے 2 دن۔ 1 توں 2 دن رکھن توں بعد جیہڑا تہاڈے نال ویڈیو اسیں شیئر کراں گے، کیونکہ ایہدے پانی ہوندا، اوہ نکالنا 2 دن رکھ کے۔ اس توں بعد ایہہ اچار جیہڑا وا تیار ہوئے گا، وچ تیل وغیرہ پایا جائے گا تے فیر تہانوں جی وکھانے آں۔ ہاں جی، اچار بنائے نوں کنے دن ہو گئے؟ 1 دن ہو گئے۔ بسم اللہ کر کے کھولدے آں۔ بسم اللہ۔ ہاں جی، دیکھو بالٹی بھری سی، ہن تھوڑی جیہی نیویں ہو گئی آ تے بڑی مزے دی خوشبو آن ڈئی آ۔ تے ہن ایہنوں ہلاواں گے، ہلاؤن توں بعد ہی ویکھدے آں تھلے کداں دا لک آیا۔ بسم اللہ۔ چنگی طرح ہلاؤنا وا، جیہڑا نا مکس ہو جائے ہر شے، کیونکہ 1 دن ہو گیا، جیہڑی اپر آ اوہ نیچے وا، جیہڑی نیچے اپر، مکس ہو جائے۔ بسم اللہ کردے آں، کھولدے آں۔ بسم اللہ۔ دیکھو جی ماشاءاللہ، ہجے وی جی ایہنوں 1 توں 2 دن ہور رکھاں گے۔ اس توں بعد ایہدے وچ تیل پاواں گے۔ 1 دن رکھاں گے، ویکھاں گے۔ اگر مرچاں ویکھو، مینوں ہن مونہہ چ پانی آن ڈیا، دل کردا کھا لواں، لیکن ہجے نا اوہ ٹیسٹ نہیں بنیا۔ تے 1 دن ہور رکھاں گے، فیر ایہدے وچ تیل مکس کراں گے، ہور کیہڑی شے مکس کرنی اوہ وی کراں گے، تے تہاڈے نال شیئر کراں گے۔ ہاں جی، اچار وغیرہ دی ویڈیو بناؤنی بہت زیادہ ٹائم لگدا ہیگا وا تے تھوڑی لمبی وی ہو جاندی آ جی۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، بہت ہی زبردست خوشبو آن ڈئی آ۔ تقریباً 3-4 دن ہو گئے آ تے ہن تھوڑا ہلا لاں گے۔ جی ہن تیل پا لاں گے، سرسوں دا تیل لیا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 3 پا تیل لیا وا۔ جی آہ پہلاں میرے کول امباں دا اچار پیا سیگا، تے اوہ وی وچ پا لاں گے، ایہدے نال وی ٹیسٹ زیادہ ہو جاندا وا۔ اچار تسیں پہلے بنایا ہووے، اوہ وی وچ پا کے مکس کر سکدے ہو۔ بسم اللہ۔ چنگی طرح ہلا لاں گے۔ ماشاءاللہ جی اپنا اچار بن کے جیہڑا تیار ہو گیا وا۔ تہانوں کداں دی ویڈیو لگی جی، ضرور فیڈبیک دینا وا جی۔ نویاں توں نویاں ویڈیو نال لے کے تہاڈے نال ملدے رہاں گے۔ اس ویڈیو نال جی رب راکھا۔